مینوں پتہ ہے بکری نو بغیر پانی پلائے ذبح نہیں کریدا، اے مسئلہ مینوں پتہ ہے۔ مولانا امام زین العابدین نے فرمایا ظالمو جانوراں نو پانی پلا کے ذبح کر دے او سانوں پیاسا ہی ذبح کر دیا۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نو یزیدی ظالمہ نے کربلا دے میدان میں ظلمن سجدے دی حالت میں شہید کیا۔ حضرت امام علی رضا تو سے پوچھا کہ حضور کربلا دے میدان دے اندر آپ دے دادا حسین نو کتنے زخم آئے؟ حضور کربلا دے میدان دے اندر آپ دے دادا حسین نو کتنے زخم آئے؟ چونکہ بعض روایات دے اندر لکھا ہے کہ آپ نو 72 زخم آئے، بعض دے اندر لکھا ہے آپ نو 82 زخم آئے، بعض میں لکھا کہ آپ نو 103 زخم آئے۔ حضرت امام علی رضا نے فرمایا کہ بہتر ہے کہ تسی نہ پوچھو، عرض کیتی لجپالا جے تسی نہ دسو گے کہ سانوں کون دسے گا؟ اوے امام علی رضا نے فرمایا کہ کربلا دے میدان دے اندر میرے دادا حسین نو اتنے زخم آئے کہ جتنے قرآن دے حرف ہوندے۔ ایک بال دے نیچے کئی زخم سن اور ایک زخم دے نیچے کئی زخم بنے ہوئے سن۔ حضرت گرامی وقت حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ تو کسے پوچھا کہ حضور کربلا دے میدان دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھوڑے تو زمین سے کتنی دیر میں تشریف لے کے آئے؟ آپ نے فرمایا 9 منٹ لگے۔ عرض کی تھی لجپالا گھوڑے تو زمین تے ڈگن تے 1 منٹ نہیں لگ رہا، حسین دے 9 منٹ کیوں لگے؟ حضرت امام موسیٰ کاظم نے فرمایا کہ میرا دادا حسین 9 منٹ تک نہ گھوڑے تھی تھی نہ زمین تے سی۔ عرض کی تھی لجپالا پھر حسین کتنے سن؟ فرمایا 9 منٹ تک یزیدی میرے دادا حسین کو نیرے دی نوک تے لٹکانے رہے، ایک یزیدی دوسرے والا سنتا ہے، دوسرا تیسرے والا سنتا ہے، میرے حسین دا ایک روح زخمی ہو گئے۔ ظالم یزیدیہ نے کربلا دے میدان میں امام علی مقام دے جسمی اقدس سے گھوڑے دوائے اور انہاں گھوڑیاں دی ٹاپاں دے نال میرے امام علی مقام دی ہڈیاں چور ہو گئیاں۔ حضرات گرامیوں کا یزیدیاں ظالمہ نے خیمے نو اگا لگا دیتیاں۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ہاتھ مبارک نال ایک ہی انگوٹھی سی، ایک یزیدی ظالم آیا انگوٹھی تارون لگا، انگوٹھی نہیں اتری، انگلی اتار کے لے گیا۔ ادھر خیمے دی اور بے سیدہ سکینہ نکی دی 7 سال دی عمر پہ بابا قریب ہوئی جا رہی۔ حضرات گرامی وقت ایک یزیدی قریب تو گزرے نا، تیس نکی جی سکینہ دے کناں تو بالیاں کھچ کے لے گیا، سیدہ سکینہ دے کناں بھی تو فوارہ خون دا لگ گیا، دوڑی اپنی پھپی زینب دی تلوار دے اندر حاضر ہوئیاں، آج کر دیا پھپی اماں ایک یزیدی آیا تے میرے کناں میں جو بالیاں لے گیا، میں دیکھو میرے کناں میں جو خون پہ نکل گئے۔ حضرات گرامی رکالے اور سیدہ زینب نے عصر دی نماز دا سلام پھیریا، ایک مائی پانی دا پیالہ لے کے حاضر ہو گئی، عرض کر دیے بی بی یہ پانی پی لے۔ سیدہ زینب نے اپنے منہ دے نالوں پانی دا پیالہ ہٹایا اور فرمایا جیڑا ایڈا سونا ویر دنیا تو ٹوٹ جائے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا، جیڑا ایڈا سونا ویر دنیا تو ٹوٹ جائے او بہن پانی کی میں پی سکتی ہے؟ عرض کی تھی سیدہ میں کوئی بے گانی نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں، میرا شور ہور کربلا دے میدان میں خون دے کے اپنا حصہ پا گیا، سیدہ میرا پانی قبول کر لو تاکہ میرا حصہ بھی کربلا دے میں جائے۔ سیدہ زینب نو خیال آیا کہ میرے بیر دا 13 سال دا نوجوان زین العابدین بخار دی وجہ تو بے ہوش ہے، خشی دے دورے آ رہے نا، ہو رہے نا تے میں اے پانی زین العابدین نہ ملا دے وہاں۔ بھائی ہون تو اڑے ذوق دی گل بھی کروں گا، سبحان اللہ بولو تے صحیح آج ہے تو سوری سن دیو تے میں سوری سنانا، بول بابا دے بلند بولو سبحان اللہ۔ آؤ نوجوانوں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ پانی دا پیالہ لے کے خیمے دے اندر آئیاں، ادھر امام زین العابدین 13 سال دا نوجوان غشی دے گھوڑے آ رہے بے ہوش ہو رہے، سیدہ زینب نے امام زین العابدین دا سر اپنی گودی دے اندر رکھیا، فرمایا اٹھ پترا یتیم ہو گیا ہے، اٹھ پترا یتیم ہو گیا ہے۔ نوجوانوں امام زین العابدین دے لگ گئے، آپ نے فرمایا کون ہے جڑا پردیسیاں نال پیار پیا کردا ہے؟
ہوتا کد ہوندیا زوزے نڈاندے تے بیٹھے من رضائی ہو دنیا بابا دے بلند آکھو سبحان اللہ۔ سیدہ دلوں فرمانیاں میں نکی جی سکینہ نو تھپکی دے گودی وچ رکھیا، ادھر مغرب دی نماز دا ویلا ہو گیا۔ حضرات گرامی القدر ادھر سیدہ ذیلوں فرمانیاں میں نماز دی نیت کر کے نماز پڑھ لگ پئی، نماز تو جی میرے فارغ ہوئی نصیب وظائف کر کے تے میں ویکھیا خیمے وچ سکینہ کدھر نظر ہی نہیں آندی۔ آپ فرماندیاں نے میرا دل گھبرا گیا کہ میرے ویر دی بیٹی میرے حسین دی بیٹی سکینہ کتے چلی گئی۔ آپ فرماندیاں نے میں خیمیاں دے اندر سکینہ نو ڈھونڈ رہی پر سکینہ نظر نہیں آندی۔ ادھر عشاء دی نماز دا ویلا ہو گیا تے یزیدی باہر کھڑے ہو کے اپنی جھوٹی فتح دا جشن پہ منا رہے۔ سیدہ زینب فرماندیاں نے میں عشاء دی نماز پڑھ کے پھر سکینہ نو ڈھونڈن چلی گئی۔ بابا دے بلند بولو سبحان اللہ۔ آؤ نوجوانوں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نکی جی سکینہ نو ڈھونڈن واسطے کربلا وال ٹری ٹری جا رہی ہیں۔ ادھر رات دا اندھیرا ہو گیا، کدھر سکینہ نظر نہیں آندی۔ سیدہ زینب فرمانیاں نے میں ڈھونڈیاں ڈھونڈیاں کربلا دے میدان دے اندر گئی، میں دیکھیا نکی جی 7 سال دی بچی سکینہ اپنے باپ دی لاش کے قدماں والے پاسے لیٹی ہے۔ فرمایا بھی سکینہ کر دیے میں بابا میرے نال وعدہ کرو مینوں رات نو سینے تے سنان آؤ گے۔ نوجوانوں سیدہ سکینہ نے حضرت سیدہ زینب نے حضرت سکینہ نو اپنی گودی دے اندر لے کے دنیا دنیا جا رہیا۔ نوجوانوں اج پہلی رات ہے، اج پہلی رات ہے جڑی زینب نے اپنے ویر دے بغیر گزار لی ہے، جڑی سکینہ نے اپنے پاپا دے بغیر گزار لی ہے۔ نوجوانوں میاں صاحب رحمۃ اللہ تعالیٰ میاں صاحب رحمت اللہ تعالیٰ نے فرمانے نے او گڑی رل او گڑی رل اے بیٹھن والی ہو جد یاد بنے دیا جائے قسم خدا ہو قسم خدا دی ایک چیر کدے جا جاوے۔ تے میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے لمبی راتیں لمبی راتیں بچھوڑے والی خبر لیا میں کون محمد، خبر لیا میں کون محمد، وہ سجنا دورے گیا دی۔ سیدہ زینب فرماندیاں نے میں
سکینہ نو تھپکی دے کے تے گودی وچ سلایا. یار کدے تصور تے کر سارے بیٹیاں والے بیٹھے ہو, اے 7 سال دی بچی ہوئے تے جنہیں سفر بھی کدے نہ کیتا ہوئے تے مدینے تو تری ہوئے تے مکے آئی ہوئے, مکے تو چلی تے کربلا پہنچ گئی, کدے چاچے دے بازو بھی کٹ دے بیٹھے, اور اپنے ویراں دیاں بوٹیاں ہوندیاں بھی بیٹھیاں, اپنے بابا حسین دی لاش بھی بیٹھی ہوئے. پتہ نہیں رب نے اس سکینہ نو کتنا کچھ حوصلہ عطا کیتا ہوئے. تصور تے کر ساڈے گھر وچ ایک بندہ مر جائے ساری رات نیند نہیں آندی تے جدی اکھاں دے سامنے چاچے دے بازو کٹے جان, ویراں دیاں بوٹیاں ہو جان, باپ دی لاش پئی ہوئے, اللہ اس سکینہ نو کتنا کچھ حوصلہ دیتا ہوئے گا. حضرات گرامی کا سیدہ زینب فرماندیاں نے کہ اے مینوں خیال آیا کہ اے لاشاں نو کوئی آ کے رات نو کوئی جانور کوئی درندہ نقصان نہ پہنچا دے کہ میں لاشاں دے پیراں نہ دیواں. حضرات گرامی کا 10 محرم الحرام دا دن گزریا, رات دا ویلا آیا تے میرے امام دی وفادار بہن سیدہ زینب آپ نے تلوار پکڑی نا مولا علی شیر خدا ورگی تے قدرے اونوں محمد دی لاش چک کے اکٹھے کر دیے, قدرے قاسم دی لاش اٹھا کے لے کے آندیاں نے, قدرے اکبر دی لاش اٹھا کے لے کے آندیاں نے, قدرے ویر عباس دی لاش اٹھا کے لے کے آندیاں نے. ساریاں لاشاں اکٹھیاں کر کے فرماندیاں نے جب ادو راتی رات ڈلی تے دور تو ایک سایہ نظر آیا. سبحان اللہ. سیدہ زینب نے آواز دے کے فرمایا او آن والے آ ذرا دھیان نہ لائیں آگے محمد دے شیر ستے, ذرا دھیان نہ لائیں آگے محمد دے شیر ستے نے کہ تیرے گھوڑے دے ٹاپا دے نال لاشاں کو کوئی نقصان نہ ہو جائے. آپ فرما دیا نا سایہ قریب آنا جا رہا, میں دیکھا جی میرے بالکل قریب آیا نا تے گھوڑے تے ایک سوار بیٹھا ہے, چہرے تے نقاب ہے, چہرے تے نقاب ہے. تے پوچھا والے نے پوچھا اے 2 لاشاں کے دیاں, ماں سی نا طلب کے کہنے لگی اے پردیسن ماں دے پتراں دیا لاشاں, آ 2 لاشاں تے دیاں. فرما اے میرے ویر حسین دے پتراں دیا لاشاں نے. اے لاش کے دی فرمایا اے میرے ویر حسن دے پتر دی لاش ہے. عرض کر دیا نے کہ اے قاسم سدے نے, اے اکبر لے کے آئے, اے میرے نکے نکے ہنو محمد لے کے نے. آؤ نوجوانوں سجدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آلمان کے آواز لگا کے فرمان لگیا میں آئے والے آ جانی والی دست جا کوئے. نوجوانوں سبحان نے اپنے چہرے کو نقاب ہٹایا تو نال آواز لگا کے فرمان نے ابو مارے آواز نبی نے فرمایا زینب خود بڑی غریب دا نانا بچڑی خود تیرا پیرا بے کھڑیا آیا. سیدہ زینب نے کے فرمان لگیا کو نانا آئے گڑیا نے نانا اکبر لے دیا ہے, او میرا پتر قاسم لے دیا ہے, او محمد دیا لاشاں میاں نے, او میرا ویر عباس لے دیا ہے, او میرا ویر حسین لے دیا ہے. گڑیا نے نانا جڑے حسین دے چہرے نو چومدے رہے ہو, شدیدیاں ظالماں نے اس حسین دے چہرے تے کربلا دی دور جما دتی ہے. گڑیا نے نانا باواز بلند آکھو یار سبحان اللہ. فرمایا زینب میں ہونے نہیں آیا, میں تو سویر دا آ رہا, میں دیکھ رہا او بے نیاز امتحان کیویں لیندا ہے, میری آل امتحان دیندی کیویں. حضرات گرامی اور کل 11 محرم الحرام دا دن گزریا نا تے ادھر یزیدیاں ظالماں نے اپنی لاشاں تے دفنا لیاں, پر محمد دے والاں دی لاشاں اوتھے ہی بکھریاں پیاں, اوتھے ہی بکھریاں پیاں. ادھر یزیدی ظالماں نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کافرے دا ایک اونٹ ذبح کر لیا کھان واسطے.
این جڑے ویلے کھانا تیار ہو گیا کھان تے یزیدی بیٹھے نا تے او سارا سالوں نہیں خون بن گیا بدبو آنے لگا پئی ایک یزیدی ظالم اٹھیا نا تے اٹھ کے امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا اے تیرے قافلے دا اونٹ بیمار سی تے دسیا کیوں نہیں فرمایا کیوں کہنے لگا اسا تواڈے قافلے دا ایک اونٹ ذبح کر کے کھادا سالن بنایا اتنی محنت کی پر جب کھان دا ویلا آیا تے خون بن گیا آپ نے فرمایا کیڑا اونٹ ذبح کیتا جے میرے قافلے دا اونٹ تے کوئی بیمار نہیں اکھے او جڑا 5ویں نمبر تے کھلوتا سی حضرت امام زین العابدین دی اکھاں وچ اکھ مار کے فرمایا ظالمو انہوں نے سی ذبح کرنا او تے بیٹھ کے میرا ویر اکبر مدینے تو آیا سی انہوں نے سی ذبح کرنا ہے تے بیٹھ کے میرا ویر اکبر مدینے تو آیا سی حضرت گرامیوں کا سیدہ زینب نے فرمایا زین العابدین پترا ظالمہ نو کہہ دے کہ ایسا جتنیاں قربانیاں دینیاں سن دے لیاں اور باری تو آلیے ایسا جڑیاں شہادتہ کرانیاں سن کرا لیاں ایسا جڑے امتحان دینے سن دے لائے ہون امتحان دین دا تو ہڈا ویلا یا گیا حضرت گرامی اور قد اختصار دے نال عرض کرا ادھر 3 دن امام علی مقام دے لاشاں بکھریاں پئیاں دیاں کربلا دے میدان وچ یزیدیاں نے اپنی لاشاں دفنا لیاں حضرت گرامی اور قدر ذرا غور کیجئے آل محمد دیاں لاشاں پئیاں نے یزیدیاں نے اپنی لاشاں دفنا لیاں او جڑے ویلے قافلہ چلیا نا کربلا تو واپس تے 40ویں نمبر تے اونٹ تے نکی جی سکینہ بیٹھی اوے جڑے ساری زندگی محمد دے گھر وچ پلن والیاں مصطفیٰ دی شہزادیاں تے کمری والے دی اولاد اور سیدہ زینب ورگی شہزادی تے یزیدیاں ظالمہ نے اونٹھا تے پلان بھی نہیں ڈالے کبھی بھی نہیں ڈالی تاکہ انہاں نو تکلیف ہوئے مصیبت ہوئے تے امام زین العابدین 13 سال دا نوجوان ہن نوجوان بولو سبحان اللہ ایک قافلے دے سب تو اگے اگے اپنے باپ حسین دا سر والا نیدہ پکڑ کے ٹریا جا رہا تے 40ویں نمبر تے نکی جی سکینہ بیٹھی ہے تے عاشق بول کے کہندا ہے اے بی بی زینب اے بی بی زینب ہو توری جس دم تے قافلہ چلیا شام ول حکم گیا وہ عرش خدا دا حکم گیا عرش خدا دا تے قبر رسول ادھر نوجوانوں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ امام زین العابدین کا قافلہ ٹریا جا رہا قافلہ ٹریا جا رہا نوجوانوں راستے کے اندر ایک بازار آیا اس بازار کے اندر ایک کسائی بکری نو ذبح پیا کردا ہے نوجوانوں ادھر امام زین العابدین نے فرمایا تھوڑی دیر ٹھہر جا ہجے بکری ذبح نہ کری 10 ذرا اس بکری نو پانی پلایا کہ نہیں پلایا اے نوجوانوں ادھر قافلہ ٹریا جا رہا او کہنے لگا جی لجپالا مینوں پتہ ہے بکری نو بغیر پانی پلائے ذبح نہیں کریدا اے مسئلہ مینوں پتہ ہے نوجوانوں امام زین العابدین نے فرمایا ظالمو جانوراں نو پانی پلا کے ذبح کر دے او سب پیاسا ہی ذبح کر دیا نوجوانوں ادھر قافلہ ٹریا جا رہا حضرت امام زین العابدین جڑے ویلے اپنے باپ حسین دی لاش آئے اونٹ تو نیچے اتر کے اپنے باپ حسین دی لاش نو جپا مار لیا سجدہ زینب بھی اونٹ تو نیچے آ کے اپنے ویر حسین دی لاش سے آ گیا آگے فرماندیاں نے وہ ویر تیری بہن زینب ٹر چلی جاندی والی اپنی ویر زینب جاندی والی اپنی بہن زینب نو سینے لگا لے عرض کردیاں نے میں ویرا میں ٹر چلی آج میرے پلے کچھ ہونا میں تیری قبر بنا کے جاندی آج کردیاں نے ویرا میں ٹر چلی آج میرے پاس میں کچھ نہیں جیونا میں ایسی بدوا کر دی اے ظالم یزید کربلا دے میدان وچ سارے مر جاندے پر میں او دے تے
لگی جاؤں نوجوانوں سارے لوگوں نے اندر کلام مچ گیا عاشق بول کے کہنے ہو سانو پتہ کی ویر دی لاش جس دم چھڑے بہن زینب تے کی ہوندا پوچھو زارا تو پترا دی لاش ہوتے ہو جد طرف حسین تے کی ہوندا پترا زارا دے پترا دو جد طرف حسین تے کی ہوندا نوجوانوں ادھر قافلہ ٹریا جا رہا نکی جی سکینہ 40 سے اونٹ تے بیٹھی جلے ویلے شام دا ویلا ہویا اندھیرا چھا گیا سکینہ نو اپنے باپ دا چہرہ حسین دا نظر نہیں آندا سکینہ اپنے اونٹ تو کھڑی ہو کے کدے باپ دے چہرے ول ویکھدی ہے کدے پھر بیٹھ جاندی ہے کدے باپ دے چہرے وال ویکھدی ہے کدے پھر بیٹھ جاندی ہے نوجوانوں ادھر یزیدی ظالم تو سیدہ سکینہ دے قریب تو گزریا انہیں سیدہ سکینہ نو تھپڑ ماریا نکی جی سکینہ زمین پہ گر گئی نوجوانوں ادھر قافلہ جا رہا رات دا ویلا ہو گیا اچانک میرے حسین سے سر والا میرا زمین دے اندر کھب گیا نوجوانوں یزیدیاں نے بڑی قوت دے نال نکالن دی کوشش کی پر نکلیا کوئی نہیں ایک یزیدی ظالم نے اٹھ کے امام زین العابدین نو کوڑا ماریا کہنے لگا زین العابدین اپنے باپ دے سر تو کچھ چلدا کیوں نہیں نوجوانوں امام زین العابدین نے ہاتھ جوڑ لے عرض کر دینے میں بابا ہن میرا کولے کھان دا جی نہیں کردا ہن میں کولے نہیں کھا سکدا بابا چلوے کیوں نہیں نوجوانوں حسین دے لباں وچ آواز آئی میری بیٹی سکینہ اونٹ تو گر گئی ہے میری سکینہ دا خیال رکھو جے امام زین العابدین نے فرمایا پھپھی اماں میرے پیراں وچ بیڑیاں نے میرے ہتھاں وچ درخت کڑیاں لگیاں نے پھپھی اماں سکینہ نو ویکھیا جے نوجوانوں جڑے ویلے سیدہ زینب سکینہ دے قریب آئے نکی سکینہ بیٹھی ہے جوانا دے کے کہندی اکبر میرا جلدی آ جا سکینہ پہ یاد کر دی کادو میرا جلدی آیا جدو آواز کوئی نہیں آئی سیدہ سکینہ نے عرض کی بے بابا اگے نہ جائیو جے سکینہ ڈگ چلی بے بابا اگے نہ جائیو سکینہ ڈگ چلی ہے سیدہ زینب نے جا کے سکینہ نو گودی جمع لیا اپنے اونٹ گودی بٹھا دیا نوجوانوں جو سکینہ نکے نکے سوال کرتی ہے کہ کہندی ہے پھوپھی اماں بابے نے کدوں جانا ہے اسا مدینے کدوں جانا ہے بے باجی سغرا نو کدوں ملنا ہے نوجوانوں سیدہ زینب سینے نے نال لگا کے رونے لگ پیا تے پیے باؤ دی نوک تے راتیاں لگن دے پیے باؤ فرماندے چل بیچنا ہو چل بیچنا تے کر روشنائی ہو تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچ ہو پھرن نوالے او لالا دے پر چارے شالا کوئی مسافر نہ تھی وے ایک ککھ جنا تو بارے تاری مارے اڈالا بابو اسی آپ بھی اڈر والے بابا نے بلند آنکھوں سبحان اللہ اور اچھی آواز نال بولو سبحان اللہ
یہ قافلہ جا رہا ہے، ایک بازار میں پہنچا نا کہ لوگ کوٹھیاں تے کھلو کے یہ نظارہ دیکھ رہے ہیں، کوئی کھجوراں پہ سڑتا ہے، کوئی چھوارے پہ سڑتا ہے۔ گرامی قدر حضرات، ایک کھجور سیدہ سکینہ 7 سال کی بچی کے گودی میں آ گئی۔ سیدہ سکینہ نے او کھجور کیونکہ کئی دن دی پیاسی سی، کھجور اٹھائی نہ تے منہ میں ڈالی۔ اوئے حضرت امام حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے منہ وچوں انگلی دے نال کھجور سکینہ دے منہ وچوں کڈ دتی تے فرمایا سکینہ ویکھ لے کہ تیرے صدقے دی نہ ہوے۔ اسی سید زادیاں تے ساڈے تے صدقہ حرام ہے، تھوڑی دیر صبر کر لے، تھوڑا اور انتظار کر لے، پھر ساری کائنات قیامت تک تیرے لنگر بنتی پھرے گی۔ تھوڑی دیر ٹھہر جا، کائنات پھر تیرا لنگر بنے گی۔ حضرات گرامی اور ایک مائی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول آئی نا تے آ کے کہنے لگی زینب اے تیرا نام بھی زینب سی تے یوسف دے بہن دا نام بھی زینب سی تے تیرا ویر بھی بچھڑ گیا تے اس زینب دا ویر بھی بچھڑ گیا سی تے زینب رونا ویر تے اودا بھی بچھڑیا سی۔ سیدہ زینب نے فرمایا میرا نام بھی زینب، اودا نام بھی زینب، میرا ویر بھی بچھڑ گیا، اودا ویر بھی بچھڑ گیا، پر اودے تے 12 وچوں ایک بچھڑیا سی نا، میرا تے ویر ہی کوئی نہ رہا۔ اودا 12 چوں ایک بچھڑیا سی، وہ بھی 40 سال بعد مل گیا۔ حضرت میاں محمد بخش رحمۃ اللہ تعالیٰ علیہ نے ایدہ بھی بڑا سونا نقشہ چکیا، لے چلا میاں صاحب دے دربار تے، نہیں اونچی بات نال بولو سبحان اللہ۔ تے میاں صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں 40 سال پچھو ہو 40 سال پچھو اے ملیا یوسف اپنے بابے تے بایا پر روز قیامت او کی کرے گا ہو ویراں نوجوانوں ادھر امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بزرگ آیا، آگے کہنے لگا زین العابدین پترا رونا تو کلا قیدی نہیں، یوسف علیہ السلام بھی قید ہوئے سن، انہاں نوں میں کے چپ کر جا۔ نوجوانوں امام زین العابدین نے فرمایا میں کیوں نہ رواں، حضرت یوسف قیدی بنے، یعقوب علیہ السلام اپنے پتر دے دل وچ رو رو کے آپ دیاں اکھاں دی بنائی چلی گئی، آپ دیاں اکھاں چلیاں گئیاں، دس میں کیوں نہ رواں، اودا تے ایک یوسف گیا سی، میرے سارے یوسف ٹر گئے نے، اودا تے ایک یوسف گیا سی، میرے سارے یوسف ٹر گئے نے۔ میاں صاحب نے کبھی بڑا سونا ترجمہ کیتا تے میاں صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں قید یوسف سی قید یوسف دی تے قید سب دی، اس وچ فرق ہزاراں، یوسف کلا قیدی بنیا تے میرے نال میں پردے داراں۔ فرمایا اتھے یوسف کلا قیدی بنیا سی، میرے تے سارے یوسف ہی ٹر گئے نے، سارے یوسف ہی چلے گئے نے۔ حضرات گرامی اور قافلہ ٹریا تے سب تو پہلے ابن زیاد دربار میں پیش کیا گیا۔ ابن زیاد نے پورے علاقے کے اندر اعلان کر دیتا مال اللہ کے بیکھو باغی آئے نے، اللہ اکبر، کہنے لگا بیکھو باغی آئے نے، ان لوگوں نے کہنے لگا کہ سارے چھپاں دے کھلو جاؤ تے نظارہ بیکھو جرا یزید دے نال مقابلہ کرے گا، اسی اودا ایویں دا حال کریں گے۔ حضرات گرامی اوقات ادھر سیدہ زینب بھی ٹر گیاں نہیں، رک گئیاں۔ امام زین العابدین قریب آ کے کہنے لگے پھوپھی اماں ٹر دے نہیں۔ سیدہ زینب دی اکھاں وچوں موٹے موٹے اتھرو تے سیدہ زینب فرماندے نے ایک او دور ہوندا سی کہ جدوں میرے بابا علی خلیفہ بنے تے آپ نے کوفے نوں دارالخلافہ بنایا
کہ میں اتنے اپنے بابا علی نال پھرنی ہوندی ساں تے شہزادی بن کے پھرنی ساں، اج قیدی بن گئی ہاں، اج قیدی بن کے اتنے کیویں چلا ترنیاں نہیں۔ حضرات گرامی اور کل اختصار دے نال ایک مائی آئی نا تو آ کے سیدہ زینب نو سکی روٹی دا ٹکڑا پئی دیندی ہے، اور ایڈی امیر شہزادی چلی مولا علی دی بیٹی اتنی شہزادی سن کہ جدی سخاوت نو دیکھ کے تے امام حسین بھی فرمانے سن بہن اینی سخاوت نہ کریا کرو، تم بچیاں واسطے بھی سنبھال کے رکھ دیا کرو۔ ایڈی سخی تے سکی روٹی دے ٹکڑے آ کے مائی دین لگی تے کہنے لگی مینوں انج لگدا تو پردیسن بھی لگنی ہے، اے پردیسن بھی لگنی ہے، قیدن بھی لگنی ہے تے بھوکی بھی لگنی ہے، روٹی کھا لے۔ تے او جڑی اتنی امیر دادی ونڈن والی کہ جے امام حسین جدو فرمایا نا کہ اپنے بیرک بچے واسطے بھی کچھ جمع کر لیا کر، سونا ہے سیدہ زینب دا جواب، سیدہ زینب فرمانے بیرا رب مینوں عطا ہی پتہ نہیں ونڈن واسطے کر رہا ہے۔ جڑے ویلے مائی نے روٹی دا ٹکڑا دیتا نا حضرات گرامی القدر، سیدہ زینب نے اپنے منہ نال ٹکڑا روٹی دا ہٹا کے فرمایا مائی اسی ونڈن والے ہیں منگل والے نہیں، اسی ونڈن والے ہیں منگل والے نہیں، ساڑے تے صدقہ حرام ہے، ایک دے صدقہ دے نہیں۔ او مائی کہنے لگی ہے تے تو سید زادی ہے پر پتہ نہیں تو ہے کون ہے، تیرے بچوں او مدینے والی فاطمہ دی خوشبو پہ جاتی ہے، تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو پہ جاندی ہے۔ سیدہ زینب نے فرمایا مائی اے مدینے والی فاطمہ نو کیویں جان دی ہے؟ بس آخری گل ہے، مدینے والی فاطمہ نو کیویں جان دی ہے؟ آؤ نوجوانوں، مائی بول کے کہنے لگی جدوں میں جوان ہوئی میں مدینہ طیبہ دے اندر وسدی سا، میں نبی دی بیٹی زہرا دے گھر دی نوکرانی سا، ایک دن میں نبی دی بیٹی زہرا دے قریب بیٹھی سا، سیدہ زہرا فرمان لگیا میں مائی تو کتے دی رہن والی ہے؟ عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی یا میں کوفے دی رہن والی یا۔ سیدہ فاطمہ تو زہرا نے فرمایا مائی ایک میلہ آوے گا، اس کوفے وچوں ایک قافلہ گزرے گا، وہ بڑا پیاسا بھی ہوے گا، دکھانا ماریا بھی ہوے گا، انہوں پانی بھی پلا لوی، انہوں کھانا بھی کھلا لوی۔ سیدہ زینب نے سنی جا رہی، سیدہ زینب نے فرمایا مائی کوئی مدینے دی گل سنا دے۔ مائی بول کے کہنے لگی سیدہ جدوں میں مدینے چ بسدی سا نبی دی بیٹی زہرا دے گھر ایک بیٹی پیدا ہوئی جدا نام زینب سی، میں انہوں لوریاں دیتی رہی ہاں۔ نوجوانوں سیدہ زینب دیاں اکھاں وچوں اتھرو آ گئے، سیدہ زینب رو کے فرماندی نے مائی جس زینب نو لوریاں دیتی رہی ہے میں وہی زینب ہاں، مائی جس زینب نو لوریاں دیندی رہی ہے میں وہی زینب والی قیدی بن کے آ گئی ہوں۔ نوجوانوں اس مائی دیاں اکھاں وچوں اتھرو نکل گئے، رو کے کہنے لگی یا اللہ تو مینوں اے دن کیوں وکھایا کہ جدوں شہزادی بھی قیدی بن گئی؟ عرض کر دیے سیدہ میرے کو کھان بلان واسطے بھی کچھ نہیں، اے جاندی والی میرے واسطے دعا کرے وجہ۔ سیدہ زینب نے ہاتھ اٹھا کے دعا کی دی یا اللہ اسی اے دے پرونے بنے ہیں، انہیں سانو پرونا بنایا، یا اللہ قیامت والے دن اس نے ساڈا پرونا بنا کے جنت کی جگہ کر دیں، جنت عطا کر دیں، انہوں ساڈا پرونا بنا کے جنت دے دیں۔ حضرات گرامی وقت ایک قافلہ چلیا جدوں یزید دے دربار میں آیا نا تے ایک ہی نوجوان بچہ زین العابدین، ایک قافلہ ٹوریا یزید دے دربار میں، یزید کہنے لگا اس زین العابدین کو بھی شہید کر دیا جائے۔ سیدہ زینب نے فرمایا میں اگے تے بولی کوئی نہیں، خبردار کوئی بچے نو ہاتھ لگا کے رکھاوے، پہلے میں بولی کوئی نہیں، بار مینوں پتہ نہیں قیامت کدوں آنی ہے، پر این دی بدعا کروں گی کہ قیامت اج ہی آ جائے گی۔ امام زین العابدین نے چھوڑ دیتا گیا، ادھر یزید لہین بغیرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سر مبارک دے ہوٹھاں دے چھڑی ماری سی۔ ایک صحابی رسول بیٹھے تھے، آپ نے فرمایا اوے ظالمہ انہاں ہوٹھاں دے چھڑی نہ مار، انہاں ہوٹھاں نو محمد نے چومے، انہاں ہوٹھاں نو مصطفیٰ نے چومے۔ یزید کہنے لگا جے تو صحابی نہ ہوے نا تے میں تینوں ایتھے ہی قتل کر دیواں۔ رو کے کہنے لگا اوے صحابی دا ادب کرنا او دا ادب نہیں کردا جے دے منڈے تے بیٹھ کے کھیڈدا رہے۔
صحابی دا ادب کردا او دا ادب نہیں کردا حضرات گرامی وقت اے یزید دے دربار وچ قافلہ گیا تے زین العابدین نو یزید کہنے لگا میں یزید جت گیا تے تو حسین تیرا قافلہ تے تو ہار گیا آکھے او کیویں آکھے آپ ایک تیرے باپ دا سر تھال وچ پیا تے میں ہجے بھی زندہ حضرات گرامی وقت اے کوفے دی جامع مسجد وچ اذان دا ویلا اذان ہوئی نا جے ویلے اشہد ان محمد رسول اللہ دی صدا ہوئی تے امام زین العابدین نے آواز لگا کے فرمایا اذان دین والا تینو قسم محمد دی ایتھے ہی روک جا تینو قسم محمد دی ایتھے ہی روک اذان دین والا روکیا اور امام زین العابدین نے فرمایا دس یزید اے اذان وچ نا تیرے نانے دا لیا جانا ہے یا میرے نانے دا لیا جانا ہے نہ تیرے نانے دا جے میرے دا تو آلے نانے دا آپ نے فرمایا پھر سمجھ جا تو ہار گئے تے حسین جت گئے تو ہاریا حسین جت گیا کہ وہ کی میں آپ نے فرمایا میرا نانا کوئی تخت واسطے تے جنگ نہیں سی کردا میرا بابا حسین تخت واسطے تے جنگ نہیں سی کردا حسین دے اگر ٹھوکر مارے پتھروں تے وہ بھی تخت بن جاندے نے آپ نے فرمایا انہوں نے دین واسطے جنگ کی تھی تے قیامت تک پھر یاد رکھ لے یزید تیرا نام مٹ جائے گا حسین حسین کی سلامہ آ گیا حضرات گرامی اور کل قافلہ پھر یزید دے دربار میں چلیا اتنی گلاں ہویاں اج بھی دیکھ لو 1400 سال گزر گئے یزید دا نام لینے والا کوئی نہیں ہر دل وچ حسین حسین کی سلامہ آ رہی ہے اللہ کریم حسن واقعہ کربلا سامنے دی توفیق عطا فرمائے